الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ حضرات محترم، بڑا ہی پیارا صبح دا آغاز اج جمعرات شریف ہے تے اس جمعرات شریف دے دن حضور علیہ الصلاۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دے نذرانے پیش کرو اور اپنیاں دعاواں امت واسطے کرو اور اپنے محبت بھرے خیالات دا اظہار سونے رب دی بارگاہ دے اندر حاضر کر کے پیش کر کے اپنیاں دعاواں نو رب دی بارگاہ چ قبولیت واسطے حضور دا واسطہ دیو۔ اللہ پاک جڑے ویڈیو ویکھن گے اللہ پاک انہاں سب دی نیک مراداں پوریاں فرمائے۔ اس جمعرات دے صدقے اللہ سب دے نیک اعمال دے اندر برکت عطا فرمائے۔ اللہ پاک ہر مسلمان دے نیک عزائم پورے فرمائے اور فلسطین اور کشمیر اور پاکستان دے حالات نو اللہ پاک بہتر فرمائے۔ آمین یا رب العالمین۔